بسم اللہ الرحمن الرحیم۔ آیا ایک لال صاحب دیا دے گر ویکھن تا چلیے، آؤ میرے نال صاحب دیا دے گر ویکھن تا چلیے۔ آیا ایک لال صاحب دیا دے گر ویکھن تا چلیے، سنے آئے غصداں تے دن چڑھ جاندا اے، سنے آئے غصداں تے سنے آئے غصداں تے دن چڑھ جاندا اے، انگلی غلا کے چن نو گرامدا اے، اوے انگلی غلا کے چن نو گرامدا اے۔ ایسا با کمال صاحب دیا دے گر ویکھن تا چلیے، ایسا با کمال صاحب دیا دے گر ویکھن تا چلیے۔ آیا ایک لال صاحب دیا دے گر ویکھن تا چلیے، آؤ میرے نال صاحب دیا دے گر ویکھن تا چلیے۔ سنیا زمانے وچ اوندا کوئی جوڑ نہیں، پھریا زمانے وچ اوندا کوئی توڑ نہیں، اوے سنیا زمانے وچ اوندا کوئی جوڑ نہیں، پھریا زمانے وچ اوندا کوئی توڑ نہیں۔ ایسا بے مثال صاحب دیا دے گر ویکھن تا چلیے، ایسا با کمال صاحب دیا دے گر ویکھن تا چلیے۔ آؤ میرے نال صاحب دیا دے گر ویکھن تا چلیے، سنے آئے اوندے اگے رخ جھک جاندا اے، جس ویلے رکدا زمانہ رک جاندا اے، سنے آئے اوندے اگے سنے آئے اوندے اگے رخ جھک جاندا اے، جس ویلے رکدا زمانہ رک جاندا اے۔ ایڈی سونی چال ایڈی سونی چال صاحب دیا دے گر ویکھن تا چلیے، آؤ میرے نال صاحب دیا دے گر ویکھن تا چلیے، آؤ میرے نال صاحب دیا دے گر ویکھن تا چلیے۔